کرم جب پیارے نبی کا شریک ہوتا ہے تو لاکھ بگڑا ہوا کام ٹھیک ہوتا ہے۔ شریک ہوتا ہے علی دے گئے دی مثال کوئی نہیں، علی دے گئے دی مثال کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں، علی دے گئے علی دے گئے دی مثال کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں۔ آقا دی لاڈلی سیدہ زہرا امی حسین دی طیبہ طاہرہ، شہیداں دا امام کربل دا قاری، اے ہو جیا کیتا کسے، اے ہو جیا کیتا کسے کمال کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں، علی دے گئے دی مثال کوئی نہیں، سارے کے ساتھ پڑھ لو، علی دے گئے دی مثال کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں۔ پاپا دا جس کہے نالین ہوئے اوتھے سارے جگ دا چین ہوئے، پاپا دا جس کہے نالین ہوئے اوتھے سارے جگ دا چین ہوئے، اس تو بڑی ہور اس تو بڑی ہور مثال کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں، علی دے گئے دی مثال کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں۔ قرآن نیزے چڑھ کے سنایا سجدے چ جا کے رب نو منایا، قرآن نیزے چڑھ کے سنایا سجدے چ جا کے رب نو منایا، حسین جیا آیا کسے نو، حسین جیا آیا کسے نو خیال کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں۔ چنگا لگدا مینوں نالی دا پائے تو بن جا غلام ابن علی دا، علی دے لاڈلے جیا علی دے لاڈلے جیا لجپال کوئی نہیں، نبی دی آل جئی آل کوئی نہیں، علی دے گئے دی
آل